کائنات دے لوگو اسی دعا تے کرنے ہاں لیکن سانو دعا کرن دا ول نہیں آندا اللہ دے کولوں منگن دا طریقہ نہیں آندا اسی رب ول ہاتھ تے اٹھانے ہاں لیکن ساڈیاں نظراں ساڈے خیال دنیا داری دے چکر اندر اسی رب ول ہاتھ تے اٹھانے ہاں ساڈیاں جناب نا نظراں اور جناب والا ساڈے خیالات دنیا دے اندر رب تو جدو منگنا ہے اسرار دے نال منگنا ہے اوے انہاں فقیراں نو دیکھیا کرو اے جڑے ساڈے در اتے آ جاندے نے فقیر منگن والے فقیر آئے گا تینوں اپنی پریشانیاں دسے گا میں کمزور ہاں میں غریب ہاں میرے نال کوئی تعاون کرو کوئی جناب والا کوئی منگتا آ جائے کوئی کہے گا میرا کاروبار نہیں چل رہا میرے نال کوئی مدد کرو مینوں اللہ دے راستے اندر دے دیو میں بیمار ہاں میری مدد کرو میں علاج نہیں کروا سکتا میں بہت بڑا بیمار ہاں ایک گل ذرا ذہن اندر بٹھایا جے اے منگن والا فریادہ کر رہا ہے تانوں اپنے دکھ سنا رہا ہے تانوں اپنی بیماریاں سنائی جا رہا ہے تانوں اپنے دکھ سنائی جا رہے ہیں آنا بیمار ہاں لاغر ہاں کاروبار نہیں چلتا کچھ بھی نہیں چلتا سارے دکھ سنائی جا رہے کوئی بیٹیاں بیاہ نہیں سکتا بیٹیاں دے دکھ سنائی جا رہے میں جناب والا بیٹی دا جہیز بنانا ہے میں سارے دکھ سنا رہا تے جدو بندے دا دل نہ کرے دین لو جدو اینے دکھ سن لے گا اینیاں گلاں سن لے گا انہیں سنن تو بعد پھر کچھ نہ کچھ دے گا یار انہیں بڑا جناب والا اپنا دکھ سنا ہے اے واقعی بندہ دکھاں دا ماریا ہویا مصیبتاں دا ماریا ہویا اے واقعی ہی پریشان بندہ ہے تے بندے دے دل اندر رحم آ جاندا ہے بندے دے دل اندر رحم آ جاندا ہے تے جدو رحم آیا پھر اے جناب والا دے نال تعاون کر دیندا ہے اینو کچھ نہ کچھ دے دیندا ہے کچھ نہ کچھ دی جھولی دے اندر پا دیندا ہے اسی طرح بے عین ہی اوے اپنے دکھ مالک نو سنایا کر اوے اپنے غم مالک نو سنایا کر اوے جس رب نے کائنات نو بنایا جس رب نے زمین و آسمان نو بنایا اس رب نو سنایا کر اللہ گناہ کر لے اللہ خطاواں کر لیا اللہ میرے کولوں نافرمانیاں ہو گئیاں اللہ تیرے علاوہ کوئی معاف کرنے والا نہیں اللہ تیرے علاوہ کوئی سنن والا نہیں ہے اللہ تیرے علاوہ میری گناہاں دی بگڑی نو جناب والا میری بیڑی نو کو پار لگان والا نہیں ہے اللہ نو دکھ سنایا کر اللہ نو پریشانیاں سنایا کر اسرار نال سنایا کر پختگی دے نال سنایا کر اور پھر سنا کر کے یقین بھی رکھیا کر کہ میں سنائیاں کنوں نے تے وہی مینوں عطا کرے گا جس رب دی میں عدالت اندر اے جناب والا پیشین گوئیاں کیتیاں نے جس مالک دی عدالت دے اندر میں درخواست کیتی ہے او مالک کدے مینوں ضائع نہیں کرے گا میریاں دعاواں نو کدے رد نہیں کرے گا اور ذہن اندر رکھیا جے اے جیڑیاں اسی دعاواں کرنے ہاں یا تے دعا فوراً قبول ہو جاندی ہے بندے نو دنیا دے اندر کچھ نہ کچھ مل جاندا ہے اے بات بس اوقات بندہ دعا کردا ہے اللہ مینوں مال و دولت مل جائے اللہ بنگلہ مل جائے او نہیں ملدا او دے مقابلے اندر اللہ اس بندے نو کسی بڑے حادثات تو بچا لیندے نے بڑے تو بڑی بیماری تو بچا لیندے نے آن والیاں مصیبتاں تو بچا لیندے نے اے انہاں دعاواں دا نتیجہ ہے جڑیاں اسی دعاواں کرنے ہاں او دن